السلام علیکم جی، اج 3 اپریل اے، سن 2025 تے دن اج جمعے رات دا تے دیگر ہو گئی اے۔ ایس ٹائم جامع مسجد ابراہیم دیاں بروہاں دے وچ بیٹھا تے بھائی ہوری لگے نیں ایہہ ٹی فٹ کرن۔ ایہدے اتے اوہ ریلنگ والا دروازہ بنھا دتا اے، اوہ دو تروں دناں تک ایہہ سک جائے گی نا تھلیوں، ایہہ جیہڑی ٹی اے، ہیں، تے فیر ایہدے اتے اوہ ریلنگ والا جیہڑا دروازہ اے نا، اوہ فیر لگ جائے گا۔ تے ایہہ مطلب جیہڑا اندر والا کم اے پلستر والا، ایہہ پتر زوم کریں نا تھوڑا جیہا، ہیں، ایہہ پلستر والا کم، اندروں ساریاں کندھاں ایہہ پلستر ہو گئیاں نیں۔ تے ایسے طرح اتے والا جیہڑا کم اے، اوہ اتے والا کم مطلب ایہہ جیہڑا تسی ویہندے ہو پئے لینٹر، ایہہ برانڈے دا پا چھڑیا۔ تے ایہہ لینٹر دیہاڑے 5، 7، 10 تک جیہڑا نا کھل جائے گا۔ گرمی آ گئی اے ہن، چیتر دی اج 21 تاریخ ہو گئی اے، وساکھ چڑھن والا۔ تے اللہ خیر رکھے تے انشاءاللہ ایہہ تھلے والی تیاری وی مکمل ہو جاندی اے۔ ہن جیویں ایہہ گیٹ لگن والا اے، ایہہ بنھا دے چھڑے آ نا، ایسے طرح ایہہ جیہڑے اندر والے دروازے نیں، اللہ خیر رکھے، ایہہ وی، ایہدے توں بعد فیر ایہہ وی اندر لگ جان گے، المونیم وغیرہ جیہڑا لگنا اے۔ فیر اوہ اندر اتے اوہ سیلنگ ہون والی، تھلے کوئی کارپٹ قالین پانا اے یا ویہنے آں کہ مطلب کوئی پتھر شتھر، اونج جے کوئی سک ہی لوے، جیہڑا کوئی بہنا اے بہہ ہی لوے، بعد دے وچ ایہنوں ویہنے آں۔ ہاں جی، تے اوہ فیر ایہدے نال ہی اگلا سٹیپ مطلب اوہ پانی والا بور شور کرا کے، ہاں جی، تے ایہہ تیاری مکمل ہو جاندی اے نا۔ جیہڑا پلستر اے تھوڑا جیہا تسی ویہندے ہو رہندا پیا، بہتا تے پلستر اندروں ہو ہی گیا۔ تے ایہہ دیہاڑے کوئی 15-20 جیہڑے نیں پکے لگ جانے نیں۔ جنی چھیتی وی کم مکایا نا، 15-20 دیہاڑے لگ ہی جانے نیں فیر وی۔ تے اوہ مکمل ہو جاندا کم، تے انشاءاللہ فیر نماز شروع ہو جائے دی۔ بڑا وڈا کم ہویا، کوئی چھوٹا کم نہیں ہویا۔ بڑی واری اگے وی ایہہ گل ویڈیو دے وچ وی کیتی۔ تے ایہہ ساڈے مستری صاحب، ہیں جی، ایہہ وی واقف نیں، مستری مزدور سارے ہی بلکہ واقف نیں اس گل توں۔ میں آہندا رہنا کہ میں ایہہ کونی اپنے پلیوں کرایا، ساتھیاں مل کے کرایا کہ ایہہ جیاں دی مہربانی اے، جنہاں روپیہ پایا تاں، 5 پائے تاں، 20 پائے تاں، 100 روپیہ پایا تاں، یعنی کہ جنہاں جنہاں وی کسے نوں توفیق سی تے اپنے لئی کیتا، جیویں اساں اپنی آخرت واسطے، اپنے واسطے کیتا، کیہڑا احسان کیتا کسے سر تے؟ احسان سون تے کونی نا، اونج اللہ جنوں توفیق دے، اللہ جیہدے کولوں ایہہ کم لے لے۔ ہاں جی، تے ایہہ نکا نکا کم جیہڑا نا، اوہ تیاری دے وچ جنہاں لوکاں نے مکان بنائے نیں، مدرسہ یا مسجد یا کوئی وی کنسٹرکشن دا کم کیتا، اوہناں نوں پتہ اے وی نکیاں نکیاں کماں دے وچ نا سدھی چنائی نالوں تیاری دے وچ سگوں بہتا خرچ آؤندا اے۔ تے چلو لگے آں۔ جیہڑے ساتھی دوست ساڈے بھائی ویہندے نیں پئے، اوہ اگے وی کئی واری آکھی دا وی سانوں پیسیاں دی لوڑ نہیں، جیہڑے مٹیریل دی، جیہڑی شے دی، جیہڑے سامان دی ضرورت اے، اوہ سامان ایتھے پہنچے، اوہ ایتھے لے کے دیو۔ اللہ تہاڈا وی قبول کرے، اللہ ساڈا وی قبول کرے۔ تے دعاواں دے وچ یاد رکھیو، ایہہ ہی کم جے، ایہہ ہی اصل جیہڑا ایتھے وی کم آؤنا اے، اگے وی کم آؤنا اے، تے اپنے واسطے ہی کرنا اے۔ ایہہ مسجد دیاں بروہاں دے وچ بیٹھے آں تے گل جیہڑی سچی اے، باہر وی بیٹھے ہوئیے تاں وی ایہی گل اے، تے جے رب دے گھر بہیے تے گل تے اوہی اے نا۔ کرنا اپنے واسطے ہی، تے اجر نیتاں دا ملدا۔ ہاں، اجر جیہڑا ملدا نا، ایہہ نیتاں دے متبادل ہی، جیویں دی نیت ہووے اونج دی مراد ہوندی۔ اللہ پاک ساریاں دا قبول کرے۔ دعاواں چ یاد رکھیو۔ ملاں گے اک نویں ویڈیو دے نال۔ اللہ سوہنے دے حوالے ہاں۔